اللہ اکبر کائنات دے لوگو اتے کوہر قربانی دی لگ دے خطے گل سنا جاواں اے 10 جولائی دا دن نے 10 جولائی 2022 دا دن نے جڑاں والے دے علاقے دے اندر 2 جوان بھائیاں نو شہید کیتا گیا 2 جوان اہل حدیث توحید پرست جواناں نو شہید کیتا گیا انہاں دی قربانی بھی تے جرم نہیں ہے سی کہ لا الہ الا اللہ انہاں دا جرم ایسی کہندے سن کہ رب تو علاوہ کسی اور دے نام دی قربانی جائز قربانی جائز کوئی نہیں تے ظالماں بڑی درندگی دے نال او جناب دونوں جوان ایک جناب بھائی شاہد منڈ صاحب تے دوسرے راشد ڈوگر صاحب اللہ دے کوڑ چلے گئے نے جام شہادت نوش کر گئے نے میں اس گاؤں دے اندر گیا ہاں بھائی شاہد صاحب دے گھر دے اندر گیا ہاں میں نے دسیا انہاں دوستاں نے اللہ اکبر شاہد بھائی اللہ دے رستے دے اندر بڑا خرچ کرن والے سن بڑا کچھ اللہ دے رستے دے اندر قربان کیتا ہے تے اے جڑی مسجد پنڈ دے اندر بنی اپنی جیب دے اندروں تقریباً 3 لاکھ روپیہ انہاں خرچ کیتا ہے اللہ اکبر تے ایک اور گل ہے کہ شاہد بھائی نو اللہ نے بیٹا کوئی نہیں دتا اکو بیٹی جڑی 14-15 سالاں دی اللہ اکبر اور جتے قدر تے عبداللہ دیاں قربانیاں یاد رہن گیاں اوتے سے جوان دیاں قربانیاں بھی یاد رہن گیاں اللہ اکبر عید والے دن تے بچے اپنے ماپیاں کونوں عیدیاں لیندے نے عید والے دن تے بچے اپنے ماپیاں کونوں پیار لیندے نے عید والے دن تے تیاں اپنے ماپیاں والوں عیدی دی آس لا کے بیٹھی ہوندیاں نے انہاں ظالماں عید والے دن ایک بیٹی نو باپ دی شفقت تو محروم کر دیتا ایک بیٹی نو باپ دی محبت تو محروم کر دیتا اللہ اکبر تے پھر باپ تے باپ ہویا کرتا ہے بندے کولے کوٹھیاں بھی ہون بندے کولے بنگلے بھی ہون بندے کولے جائیداداں بھی ہون بندے کولے بینک بیلنس بھی ہوئے بندے کولے دنیا دی شہرت بھی ہوئے پر باپ دا سایہ سر تے نہ ہوئے تے اللہ دی قسم مزہ نہیں آندا دنیا تے رہن دا زندگی دی چاس کوئی نہیں آندی اللہ اکبر اللہ